میرا دوستا کیا تھی گئے اج ٹیلی فون تے بیگانیاں چھوری نال علینا ہے شرم نہیں بھی آیا حیا نہیں بھی آیا گپاں مریندا ہے غلط کریندا ہے بے حیائی کریندا ہے وہ غلط جہتے سلام پھریندا ہے ادائی نہ کر متا محمد عربی ناراض تھی وہ متا رب ناراض تھی ونجے ابے کو سلام کیوں نہیں بھی بلیندا فیس بک تے لکھی پہ آندن بندے وہ کتھاں گیو میرے فرینڈز لوگو السلام علیکم ورحمت اللہ میرا دوستا اتھا سلام لکھے نہ ہے گھر وچ ون کے ابے کو سلام کیوں نہیں بھی کریں دو امی کو سلام کیوں نہیں بھی کریں دو خیران دے لڑکیاں نال دھیاں بیٹیاں نال کلمے پڑھن والیاں نال سلام والا غیر محرمہ نال دفرے وچ کاجل کالجے وچ چوکے وچ چراہے وچ موبائل تے واٹس ایپ تے اوے کال کرتے سلام رامن والے غیر محرم نال گپاں دامن والے حیا کر چہیدہ تائیویا بھرا مل پویا معانکہ کرتے سینے نلاتے السلام علیکم آنکھیں گھر آیا ہے امی السلام علیکم ابی السلام علیکم میری بھین السلام علیکم تے گھر والی کو بھی آکھنا ہے بخت علی السلام علیکم جی یہ گال کوڑی تو نہیں لگی تو کو آخری ماں کو سلام کرنے بھین کو سلام کرنے ادی کو سلام کرنے بیٹی کو سلام بلونے بوا کو ماسی کو نانی کو چاچی کو مامی کو سلام بلونے تے گھر والی دا کیا گناہ ہے میں ایک جڑے آکھے میں کہم سائیں گھر والی کو ہی آکھنا ہے السلام تے اوہی آکھے اگوں وہ میرا سرتاج آ وعلیکم السلام تیرے اتے بھی اللہ دی آرامتا ہوں میں توڑے اتھوں دی ڈیرے دی گال نہیں کرنا میں اردو دی گال پہ کرنا اپنے پاسے دی راجن پور دے پروں ایک تحصیل ہے اتھا جو میں بیان کیتا میں کہم زال کوئی آکھنا ہے السلام علیکم ہیں والا پیچھے کیا آکھنا حاصلی سرداری میں واسطہ اسرے واسطے سردارے جو سا سلام بلوں جی میں واسطہ سردار اختو شدہ اسی ارمانی سلام آکو شوں تیدا یارا شریعت سونی ہے تیدا میرا محمد کریم جڑے ویل گھر وے جاوینا سلام بلاوینا محبتہ منڈینا سیدہ فرمے دیئن میں کھیر ڈوندی پئی ہوا محمد کریم جھاڑو دے گھندیان میں بہاری پئی دیندی ہوا میرے محمد بکری دا کھیر ڈو گھندیان میں بکری دا کھیر پئی ڈوندی ہوا میرے محمد کریم فرمایا بھاجی پکیندیان میرے میں بھاجی پکیندی ہوا میرے محمد پیڑا بناتے اپنے ہتھ نال تنور تے لیندیان تھوڑی تے رکھیں دیان اے میرا دوستو میرے محمد دی شریعت سونی آئی ہی وقت رب اعلان پہ کرنن فرما بسم اللہ الرحمن الرحیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ ذرا محبت نہ رکھو نا سبحان اللہ پیار نال بولو نا سبحان اللہ میرے دوستو ٹائم موگے میں گال بند پیا کرے نا پروگرام ختم تھی مانا لائے لیکن میرے دوستو آؤ جل سے تو سبق حاصل کر کے بنو میرے دوستو یہ دنیا آباد ایویں صرف زمینہ دی آبادی نال نہیں تیری کامیاب تجارت نال نہیں تیرے مارکیٹاں تے دکاناں نال نہیں قسم نال دنیا تے دل آباد تھی سن اللہ دے دین نال جی جتنا دین تیری میری زندگی ہے چوسے انشاءاللہ خدا دیا رحمتاں خدا بھی راضی محمد مصطفیٰ بھی راضی ہی واسطے تو اللہ والے آکھی آئے تے کیا آکھی آئے ساری دھرتی نو آہن وسایا میرے محمد نے سارے بولو ساری جماعت بولے ساری جماعت بولے ساری دھرتی نو آہن وسایا میرے محمد نے میرے محمد نے کہیں آباد کی تھی سارے محبت نہ لاکھو نا میرے محمد نے میرے محمد نے میرے محمد نے میرے محمد نے یہ دھیاں بیچاریاں لو مار دیندے ہاں یہ دھیاں بیچاریاں لو مار دیندے ہاں انہاں بیچاریاں نو گھاڑ دیندے ہاں یہ دھیاں دا شان ودھایا
کہیں بدھایا آنکھو یہ لفظ میرے محمد نے میرے محمد نے میرے محمد نے میرے محمد نے ساری دھرتی نو آہان وسایا میرے محمد نے میرے محمد نے ذرا محبت نال اچھی آواز نال سونا سبحان اللہ تاکنا ایک شعر ہے تے بڑی امانت نال جی اپنے امیر حمزہ بھرا دے نظر پیا کرینا میرے بالیں دی عمر دے میرا بھرا بھی ہے میرا بال بھی ہے میرا عزیز بھی ہے جناب من اماں کو کھل کے محمد دے روزے تے پیا دیندائیں عرض پیا کرینا چلو چلیے چلو چلیے شہر مدینے نو جتھا دو جگ دا سلطان ہوئے چلو چلیے شہر مدینے نو جتھا دو جگ دا سلطان ہوئے لئے دیدہ گنبد خضراتے لئے دیدہ گنبد خضرات جبریل جندہ دربان ہوئے چلو چلیے شہر مدینے نو چلو چلیے شہر مدینے نو جتھا دو جگ دا سلطان ہوئے تے اے بھرا میرا اتھا تے میرے واروی سلام پڑھ سن تے میرا دوستا میں بھی دعائیں دینا بیٹھا تے یہ شیر ونج کرہیں تے محبوب دے روزے تے سر حال سنے سن جڑا موجہ دل ہوئے مدینہ یاد قلبہ مدینے دے عاشق بولو سبحان اللہ جڑا موجہ دل ہوئے مدینہ یاد قلبہ دو مدینہ یاد قلبہ دو امیدہ رکھ شفاعت دے دلاں کو شاد قلبہ دو اساں گالے اساں کملے بدی عملے تے بے سملے تصور رکھ تی روزے دا تصور رکھ تی روزے دا دلاں کو شاد قلبہ دا دلاں کو شاد قلبہ دا جدا مونجھا اے دل ہوئے مدینہ یاد قلبہ دا